ذکر دا صدقہ انہوں بھی تندرستی عطا فرماوے۔ تمام ثنا خاں میرے سر تے تاج نے جنہاں تو میرے تو پہلے پڑھے آئے اور جڑے میرے تو بعد بھی پڑھ لے۔ اللہ جڑی مائی فوت ہوئے نے جی جی اچھا ان للہ و انا اللہ پاک انہاں دی کامل بخشا فرماوے سرکار دے ذکر دا صدقہ۔ بس چند منٹ ہی اپنی حاضری پیش کر کے میں اجازت لینا۔ محبت دے نال سرکار دی بارگاہ وچ ایک واری بڑے ادب دے نال ہدیہ درود پیش کرو۔ سرکار دا ذکر تا بڑی بڑی جگہ تے ہو جاندا ہے، اللہ سرکار دے ذکر دا صدقہ اپنے سارے دی بخشا فرماوے۔ محبت دے نال سرکار دی بارگاہ وچ آپا کوئی اتنے ڈھول نہیں بجا رہے بلکہ اللہ تو اندر نبی دا ذکر ہی کر رہے ہیں نا۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ نظر مار کے 10 ہاں بعد رب دے اچھی طرح بولو سبحان اللہ۔ نظر مار کے 10 ہاں بعد رب دے ایسا کلی مختار کوئی ویکھیائی جیڑا حال پوچھے آپ ویریاں دا ایسا خوش کردار کوئی ویکھیائی جیڑا حال پوچھے آپ ویریاں دا ایسا خوش کردار کوئی ویکھیائی ایسا خوش کردار کوئی ویکھیائی تے عمر پاک عثمان صدیق علی او تے یار جا یار کوئی ویکھیائی جدے منگتے ظہیر سلطان جگ دے ایسا سخی دربار کوئی ویکھیائی۔ آواز تھوڑی جی سلو بھی کر دیو تو کوئی گل نہیں، ہاں اپنے کوئی نہیں رولا انشاءاللہ، بس ایک جگہ تے ٹکا دیو تو آواز سلو کر دیو بس۔ ایک کو تھوڑی جی گھٹا دیو تاکہ سمجھ نہ لگے، باقی ماشاءاللہ اللہ تمہیں سلامت رکھے، اچھی طرح کہنا ہے سبحان اللہ۔ کہ جنہ ویکھیا نہیں اوتے کرن گلاں، اللہ سرکار دی در نصیب ہو جاوے، آکھو آمین۔ جنہ ویکھیا نہیں اوتے کرن گلاں تے جنہ ویکھ لیا اوتے بول دے نہیں، جنہ رمز نہیں پائیو شور پاون، رمز والے تے لبانوں کھول دے نہیں، رمز والے تے لبانوں کھول دے نہیں، توجہ کرنی، رمز والے تے لبانوں کھول دے نہیں، کیونکہ دلوں من لئیے رولا مک جاتا، اے منن والے تے
شاناں نو تول دے نہیں جنے آن طوفان ظہیر بھاویں پر منگتے میری سرکار دے ڈول دے نہیں جنے آن طوفان ظہیر بھاویں پر منگتے میری سرکار دے ڈول دے نہیں منگتے میری سرکار دے ڈول دے نہیں. اختصار دے نال کافی کوشش جڑا میں پیش کر سکنا لیکن اپنی زندگی